جی، ویکھن سننے والیاں نوں بہت ساریاں دعاواں۔ السلام علیکم، جیوندے وسدے رہو۔ اج اسی اک پنجابی زبان دے بہت ودھیا شاعر، پنجابی زبان نال سچی مچی دی پریت محبت رکھنے والے جی ساڈے کول موجود نیں، جناب شاہد عمران ثمر جی۔ اور میں سمجھدا ہاں کہ اوہ نوجوان جیہڑے پنجابی زبان دے، جنہاں نوں کہیا جاندا نا کہ جیویں جماندرو شاعر نیں، اوہ میں سمجھدا شاہد عمران جماندرو شاعر نیں۔ تو ساڈی بڑی خوش قسمتی ہے کہ ساڈے کول موجود نیں، اج ایہناں نال گل بات کرنے آں۔ اور پنجابی زبان وچ بلا شبہ ایہناں دا اک حوالہ ہے، ایہناں دا اک نام ہے، بڑا مضبوط حوالہ ہے۔ تے جیہڑے ایہناں دے ہانی شاعر نیں، اوہناں وچ میں سمجھدا اک اگھڑواں نام ہے شاہد عمران دا۔ شاہد صاحب، تسی ماشاءاللہ سب توں پہلے تے بڑی خوشی ہوئی ساڈے کول تشریف لے آئے ہو، جی آیاں نوں جی۔ شکریہ جناب محبوب صاحب۔ تے جیہڑا تسی اینے پیارے پیارے لفظ بندہ ناچیز واسطے ورتے نیں، یقیناً مینوں تے یقین نہیں آ رہیا کہ تسی میرے واسطے لفظ کہہ رہے ہو۔ اگھڑواں نام اور پنجابی دے نویں لکھاریاں وچ، تے جناب میں سلیوٹ پیش کردا تہاڈے اس جذبات نوں، بہت شکریہ۔ نہیں، ایہہ کوئی، یقین کرو، ایہہ کوئی جذبات نہیں سن، بلکہ اگر اسی 10-15 سال پہلے دے اسی پرچے اٹھا کے دیکھیے نا جی، پنجابی سویر ہو گیا، لہراں ہو گیا، میٹھی ہو گئی، رویل ہو گیا، کوک ہو گیا، اوہناں ساریاں وچ تسی لکھیا ہے اور بہت سوہنا لکھیا ہے۔ اچھا، گزارش ایہہ ہے کہ تسی جیہڑا تہاڈا مڈھلا پیریڈ ہے شاعری ول، ایہہ کیویں آئے ہو، کیہڑے معاملات آ جیہڑے تہانوں شعر کہن تے جنہاں مجبور کیتا، اس حوالے نال کوئی دس پاؤ۔ محبوب صاحب، جتھوں تک مینوں یاد پیندا، میرا نہیں خیال کہ کوئی ایہدے واسطے کوئی میرے نال کوئی حادثہ پیش آیا ہوئے گا کہ میں شاعری ول آیا۔ مطلب کوئی سپیشلی نہیں واپری؟ نہیں، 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 کوئی خاص نہیں، جسٹ میں سمجھنا کہ میری طبیعت مائل ہوئی تے مطلب ابتدا توں نویں 10ویں دا جیہڑا کہ پیریڈ عموماً لوکاں جی، جی۔ تے ہوندا ہے ایسا حساس پیریڈ، تے اس دوران ہی کوئی بس شعر ول مائل ہویا تے پوئٹری پڑھدا سی، علامہ اقبال توں میں بڑا متاثر سی۔ تے اس توں علاوہ ادبی چیزاں نوں پڑھنا، رسالیاں نوں پڑھنا، تے بس آہستہ آہستہ اک مطلب موضوع بن گئی طبیعت اور شعر کہنا شروع کر دتا ماڑا۔ شاہد عمران، کہیا جاندا ہے کہ ہر جیہڑا ہے نا عاشق ہے، اوہ شاعر تے نہیں ہوندا، لیکن ہر شاعر عاشق ضرور ہوندا ہے۔ ایہدے بارے تہاڈی کی رائے ہے؟ بالکل صحیح تسی کہہ رہے ہو۔ عشق اور شوق، ایہہ دو لفظ ایسے نیں جیہڑے علامہ صاحب دے ہاں بڑے جی، جی۔ معروف لفظ نیں۔ علامہ ڈاکٹر ڈاکٹر اقبال صاحب دے ہاں، اور اوہناں نے اک روایت توں ہٹ کے ایہہ دو لفظاں نوں استعمال کیتا ہے، ٹھیک ہے۔ علامہ صاحب دے ہاں عشق اور شوق دی جیہڑی تعریف ہے، اوہ بڑی اچھوتی ہے۔ تے میں سمجھنا کہ ایہہ توں بغیر تے زندگی دا کوئی وی مرحلہ مکمل نہیں ہے۔ جدوں وی تہانوں کسے کم دے نال لگن اس حد تک نہیں ہے، جیہنوں اسی عشق the level کہنے آں، تے اوہ کم دے وچ نکھار ہی نہیں آندا، مزہ ہی نہیں آندا، تے تسی آپ وی مطمئن نہیں ہوندے ہو۔ تے یقیناً، واہ، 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 بہت یقیناً تسی صحیح فرما رہے ہو۔ کوئی نمونہ کلام سناؤ جیہڑا لگے کہ سانوں شاہد عمران تے کوئی عشقیہ معاملہ واپریا تے اوہناں لکھی ہے۔ تسی مینوں مولڈ کر رہے آ، میں جسٹ جذبات شیئر کردا۔ جی، جی۔ اک غزل دے دو چار شعر کہ سجناں اگے سیس نوا لے چپ کر کے۔ واہ واہ، واہ واہ۔ سجناں اگے سیس نوا لے چپ کر کے، ایہہ گہنا وی گل وچ پا لے چپ کر کے۔ کیا بات۔ اور مرضی بولن بولن یا نہ بولن اوہ۔ کیا بات۔ مرضی بولن بولن یا نہ بولن اوہ۔ بہت اچھا۔ توں ساہواں نوں داء تے لا لے چپ کر کے۔ سبحان اللہ۔ کیا کہنے۔ اوہ سوہنا، اوہ سوہنا رج کے سوہنا اے۔ کیا بات۔ اوہ سوہنا، اوہ سوہنا رج کے سوہنا اے۔ واہ، واہ، واہ۔ اوہدے ناویں جندڑی لا لے چپ کر کے۔ اور اوہ کھاندا، اوہ کھاوے۔ شکریہ جی۔ اوہ کھاندا، اوہ کھاوے یا نہ کھاوے اوہ۔ واہ، واہ۔ توں پٹ چیر کباب بنا لے چپ کر کے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور اک غزل دے دو چار ہور شعر کہ اوہ ذرا اس توں مختلف مزاج دی کہ کلا بہہ کے جد وی کدھرے رو لینا۔ آہا، کلا بہہ کے۔ کلا بہہ کے جد وی کدھرے رو لینا، واہ، واہ۔ سچی گل اے، واہوا ہولا ہو لینا۔ کیا کہنے جناب۔ اور چارہ کر کے جتناں دی گڑ جو لینا۔ بہت اچھا۔ دل دے بھار ہکلا سارے ڈھو لینا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ اور پیڑ جگر دی، شعر ویکھنا کہ پیڑ جگر دی جد وی مٹھڑی پیندی اے۔ پیڑ جگر دی۔ پیڑ جگر دی جد وی مٹھڑی پیندی اے۔ تیرے غم دا سوہا فیر چبھو لینا۔ بہت اچھا ہے، بہت اچھا ہے۔ اور پباں بھار کھلو کے تیری راہ ویکھاں۔ واہ، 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 واہ۔ پباں بھار کھلو کے تیری راہ ویکھاں، میں وی پھلاں وانگ تیری کنسو لینا۔ بہت اچھا ہے جی، بہت اچھا۔ اور اچھا، اچھا، واہ، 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 واہ۔ تیرے کپراں دا ہن شیت بنا کے تے کاغذ دے میں سینے اتے چو لینا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ محبوب صاحب، بس انج دیاں ہی بس۔ بہت اچھا جی، اسی شاہد عمران ثمر دے وچار وی سنے اور شاعری وی سنی۔ میں آس رکھنا واں، امید کرنا واں کہ تہانوں پسند آئے گی اور تہاڈی رائے جیہڑی ہے، تہاڈے کمنٹس جیہڑے آ، اوہدی اڈیک رہے گی جی۔ بہت شکریہ۔